نبی علیہ السلام دے صحابہ نے اپنا جانا بھی نبی تو قربان کر دیتیاں، اپنا مال بھی نبی تو قربان کر دیتا، اپنے اولاد بھی نبی تو قربان کر دیتی، اپنا علاقہ بھی نبی تو قربان کر دیتا، اپنے سانس بھی نبی تو قربان کر دیتے۔ مکہ چھوڑیا نبی دے صحابہ نے، نبی علیہ السلام دے صحابہ نے کولیاں تے لیٹ کے بھی احد احد پکاریا، نبی دے صحابہ نے سولی تے لٹک کے بھی کلمہ حق پکاریا، نبی علیہ السلام دے صحابہ 313 دے مقابلے اندر نکلے، انہاں دے دل اندر ایمان ایسا ہی، انہاں دے دل اندر آقا دی محبت ایسی ہے، نبی علیہ السلام واسطے اپنا سب کچھ قربان کرن واسطے تیار ہو گئے، آقا علیہ السلام واسطے اپنا سب کچھ لٹا کے رکھ دیتا۔ پھر آج دی تاریخ دے اندر کوئی اٹھے کالی زبان والا، کالے شکل والا کوئی اٹھے نبی دے صحابہ تے گل کرے، نبی دے صحابہ تے بھونکے، اسی ان دی زبان نو کھچ کے گلی دے کتیاں تے پا دے مانگے، کوئی صحابہ تے نہیں بھونک سکتا، کوئی صحابہ دے بارے غلط گل نہیں کر سکتا۔ نبی دے صحابہ کل بھی زندہ باد سی، نبی دے صحابہ آج بھی زندہ باد ہے، انشاءاللہ قیامت تک زندہ باد رہیں گے۔